ہے، اج باہر آؤ ہے۔ تے بڑی مدت بعد آندا پیا۔ ویکھیا ہائی نا جدوں میں اوہلے آہی نکا جیہا بگا بلا۔ جی، جی، جی۔ تے اج جیہڑا نا ہن متھے لگنی آ وی اوہدا پیو بڑا چنگا بندہ ہئی، بڑی سخاوت کریندا ہئی تے بڑا کجھ دیندا لیندا ہئی۔ اج میں آکھیا ہے بھئی میں اوہدے کولوں جا کے اج تگڑی وی چائی ہے۔ جی۔ جیہڑی کا شے دیوے نا، دانا مانا منگنا، دانا پھکا۔ تے چاون والی کریا، توں تاں من چا نہیں لیندا۔ جی، چا۔ کا شے ساڈا جیہڑا نا ڈنگ کٹی بیٹھا۔ جی۔ جی۔ آ وے۔ آ کالا پتہ نہیں کوئی روک بیٹھا۔ پتہ نہیں، جاندے تاں ہاں۔ جاندے تاں ہیں، ہاں۔ باہر بڑنا کوئی سوکھا نہیں۔ بے، کون؟ نہیں معلوم ہوندا پیا، میں مہر آں۔ میں تھوڑا تے تیرا مہر پونا کٹ چھڑے، تو اٹھی کھلو جا کے مہر نوں لایا۔ او، میں ہی مہر آں۔ توں مہر؟ ہاں۔ اچھا، میں چھوڑا تو۔ کداں دا توں مہر بنیا؟ میں مہر آں۔ میں آئی آں مہر رمضان نوں ملن۔ ایہو بڑی سالاں بعد آیا، نکا جیہا ہائی بگا بلا تے توں تاں کوڑا کالا کما ہے۔ میں مہر آں۔ توں دس کے لینے؟ اے کیا لے دے توں مہر؟ میں تیرا مہر پونا چا کٹساں۔ جا مہر نوں سد لے، اٹھ کھلو۔ میں آپ مہر آں۔ وے جے توں مہر ایں، تے میں جو رنڈڑ سوانی آں تے آ دو میرے بال ہن، تے سانوں کوئی دانا دکا دے، تے سانوں ٹور۔ جے مہر ہے تے جے مہر نہیں ہو تے مڑ تے جیہڑا نا کچ مچ دا مہر نہ ہوویں، شالا اصل مہر ہوویں۔ میں تاں اس لے ویکھیا ہی تیرا بگا تے سوہنا ہے۔ ہو سکدا ویسٹ انڈیز وچ گیا ہے تے کالا ہو گیا ہووے اتھوں دے اندر۔ ایہہ گل ہے نا؟ جی ہاں۔ اچھا، سانوں کوئی دانا پھکا دے، جیسا جے وی۔ او تے اندر ترے گٹو پائے نا۔ ہاں۔ او تو انج وئی نا۔ مہر زندہ باد۔ ویسٹ انڈیز دا مہر زندہ باد۔ ہائے ہائے۔ اللہ حیاتی کری تے گھنا ہووے۔ اے مہر مہر ہوندن بھاویں جیہڑے رنگ۔ ہاں، پتہ نہیں بیٹھے وے کہ کوئی نہ۔ آئے کل کہاں بیٹھے، پتہ نہیں کیہڑا۔ نوکری تے مینوں آکھیا سو۔ اے مہر تاں نہیں لگدا پیا توں۔ کوئی رچھ لگدا پیا مینوں۔ ہن تے تھے ڈیرے تے رچھ شاید او بدھا ہووے رچھ کوئی دا۔ مہر میرے خیال کے اندر ودا ہونا۔ اچھا، مہر نوں چلایا کہ کلمہ علی رچھ دی باہر نے اپنے ڈیرے تے۔ او میں مہر آں۔ مہر ہے؟ ہور کی؟ شکل تیری مہر نہیں لگدی بھلا۔ ہور مہر نہیں تے ہور کی شے؟ رچھ جے نوں تے مہر تے چٹے سفید ہوندے، توں تے کالی کلمہ نہیں، توے تے پچھلے سائیڈ ہوندی ہے۔ میں مہر نہیں تے ہور کار آں؟ توں مہر ہے؟ ہور کی؟ ویسٹ انڈیز توں آیا کدوں؟ تیں شرم کوئی نہیں، مہر تے توں سراندی پا کوئی نہیں، اٹھ جا پراں۔ مہر تے سراندی پا گیا۔ مہر لگدا، جیہڑا مینوں اپنی سراندی نہیں بہون دیندا پیا۔ مہر جی، میں اتھوں گستاخی ہو گئی، تسی بہو۔ 20,000 میں توں دینا، میری نوکری کیویں لواؤ؟ او کمیا، تیری اتنی جرات۔ مہر جی، میں اتھوں گستاخی ہو گئی ہے۔ میں آکھیا کوئی ویسٹ انڈین دا باندر ہے۔ او میں مہر آں۔ مہر، ہن پتہ لگا۔ 10,000 میرے کول ہے۔ 10,000 لبھو تے 10,000 نوکری تسی میری لواؤ، 10,000 تہانوں اس ٹائم دے دیساں۔ 10,000 پہلے ہو تے۔ تے میتھوں بڑی وڈی گستاخی ہوئی تہاڈی شان وچ، تے مینوں معاف کر دیو۔ بڑی تے 10,000 گدے کھلوتے گھر، او ویچ کے تے تینوں وی دے دیساں، پیسے تیرے پورے ہوئے سے۔ آ مہر دی لت گھٹ ہوئے۔ مہر دی لت ہی گزری پوندے۔ سارے دے گھر وچ بڑے رہندے جی۔ میں مہر آں۔ لتاں کہیں دھوتی مار ٹنگے بستر ترکیندے اس میرے خیال۔ کیوں اے؟ مہر جی، میرے نک دے وال ہی سڑدے پین۔ کدی نہا وی لیا کرو، اتنی بو پے رہا چھو۔ جُتی وی کدی پا لی کرو۔ مہر جی، میں جانا۔ مہر جی، میں جانا۔ کدے میں مارے نہ جاواں اتھے تہاڈی موت ہو۔ جاؤ، پیسے دا انتظام کیتا جاوے۔ شکر ہے جان چھٹی، نہیں تاں میں اتھاں ہی بے ہوش ہو وینا۔ میں رمضان نال تاں ملا۔ میں آپ ہاں۔ توں آپ ہیں؟ اور میری گل تاں سن، تیرے نال بڑا پیار کرنا ہے۔ فون دا کر کے آئے نا۔ منہ ویکھیا اپنا؟ حال اے اوئے کرنا اے؟ کجھ نہیں، میں تیرے صرف پیار کروں گا، چھوٹا جیہا۔ اوئے حال اے اوئے؟ او کے کروں اے؟ او کجھ نہیں، تیرے نال پیار کروں، تینوں آکھیا تے ہے۔ سمجھ کوئی نہیں آندی گل۔ او صبر تاں کر جا۔ اوئے، اک تاں دور چور تیرے چ آ کدوں گیا؟ اوئے حال اے اوئے؟ اچھا، ہن مینوں دس، توں ماہ رمضان اے؟ جیا۔ منہ ویکھیا اپنا؟ او میں ماہر آں۔ اے لے ہن پہلے۔ اے تے پاون دا لائق تاں ہے سہی، ہن اپنی اکھیں ویکھ تے اے ویکھ۔ ہکو جیہا تیرا رنگ ہے، کوئی چٹی تاں پا لے، ماہر بننا اے، سوکھا ہوندا۔ میں ماہراں دا منشی ہاں۔ مینوں انہاں دے کول عمر گزر گئی ہے، میں چھوٹا دیہاں ہوں تے میرے بوڑھا ہی نہ کر رہی ہے۔ میرا ناں شوکت ہے۔ او تے ماہر میں آپ ہاں۔ توں ماہر کوئی نہیں، توں تھائیں تے بجھیا رہ۔ میں کتے دو چھوڑ آیا۔ اج توں نکلیوں، تینوں نہ پا جاونے۔ حال اے اوئے؟ میں تے بجھے رہو، بجھے رہو، ٹھیک ہے۔ ہن میں ماہر نوں لے کے آونا۔ اوئے حال اے، چھوڑی تاں جا۔ ماہر جی، اک میری گل سنو۔ اچھا۔ میرے آئی پھپھیراں دی شادی۔ ہاں جی۔ میں وگ گیا مودے، جی۔ تے تسی رہے اودے دبئی۔ جی ہاں۔ ایتھے اک ہور ماہر دے بنے ہوئے، کوئی کالا کیٹ دے ہی آئی۔ اچھا۔ میں تے اگے آیا تے میں آکھیا، یار، توں کون ایں؟ انہاں آکھیا، میں ماہر ہاں۔ اچھا۔ میں کہیا، توں ماہر ہیں؟ مینوں سمجھ تاں لگ گئی۔ میں ہن پیار نال لے گیا۔ اچھا۔ سکون نال لے گیا، کہ اپنا او قلعہ کھلوتا ہے۔ جی۔ کتے پہلے بنائی ہوئی ہے چھپری۔ اچھا۔ او چھپری اگے ہوا ہنیری آئی ہے نا تے او گئی ہے اڈ۔ اچھا۔ اتے میں ہن بہنے آیا۔ میں کہیا، میں تینوں دسنا ماہر توں تے توں ہی تائیں دا، او لگا ٹھیک ہے۔ او نا تانوں ملا۔ تے غریباں ساریاں لٹی۔ جیہڑیاں کرنیاں نا، او بھرنیاں ہی ہن۔ اوئے حال اے اوئے، جیہڑا مجھی دا دودھ پیتا، او نکلدا ہی پیا ہے۔ اوئے حال اے، ہن تسی آ کے باج لیو۔ وے میرا بچہ ماہر صاحب، سلام ہووے۔ اے تانوں کاں بدھا ہے؟ ایدوں ہک بندہ آیا، او بنھ چھوڑیا ایتھے۔ اچھا، میں تاں کوئی دانیاں دی کھوٹ پے گئی ہے تے ماہر دانیاں دی پئی ہوئی ہے، ماہر ایتھے بدھا کھلا تے۔ ہاں۔ سلام، آ ماہر جی، آ بدھا کھلوتا نے، آ ماہر۔ آ بندہ ہے۔ آ بندہ ہے۔ اے کون، جاندے ہو اینوں؟ نہیں، میں تاں کون جاندا۔ میں تاں اینوں کون جاندا۔ اے میرا ناں بدنام کر رہیا ہے۔ اے تہاڈا ناں بدنام کر رہیا۔ اے بڈھی، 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 توں ایتھے کیوں آئی کھلوتی؟ اے میرا بچہ۔ اے اماں اگے دو ترے واری آئی ہے میرے کول پٹھے منگن، میں اینوں نہیں دتے، ساڈے جو کھلوتے تھوڑے دن۔ او میں آ گیا اگے بانی دے اوپر، ترے گٹو اتے کیناں پئے دوئے دے۔ 10,000 دا بندوبست ہو گیا۔ اے بدھا کیوں کھلوتا؟ اے میرا یار ناں بدنام کر رہیا ہے۔ او تاں ماہر بنے ودے، او تاں ماہر نہ بھئی، ماہر والی شکل ہی نہیں ہے تے گدے تے بیٹھا۔ معافی ملی جاوے، جیہڑے ترے گٹو میں لین نا، ہک گٹو 2000 توں اس مینوں دتا، منہ تے کھالا۔ وے میرے بالو، میں کوڑ ماری؟ اچھا، پیسے دے کر آئے۔ اماں سوٹا لے لے۔ آئی، لائی، لائی، لائی۔ مار اینوں کرو۔ بنی۔ میرے دا۔